رضوان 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 شاہ اللہ تعالی جناب دی زندگی دراز کرے چلو اے ڈر فون تے اس دن صحیح سجنا دے کار تشیا لڑ وٹے کار شتوت دی چھاوا بھاوے اپنے کار شریا بھاوے اپنی کھیتی شکدی رہے سجنا تے دے اب دتیا سر دتے وی ساتھ راضی کوئی نہ مڈو پاگل کر دسیا ماشاءاللہ رانا رفاق رانا رضوان بھائی نواب تمام اہلانے دا کتنی مہربان اس پنڈال وچ موجود ہے مہربانی جی